حسنین کریمین طیبین طاہرین نیرین منورین قمرین امامین ہمامین امام عرش مقام امام جنت مقام امام صبر و استقامت سیدنا امام حسین علیہ السلام جو کربلا دے میدان دے اندر خطبہ ارشاد فرمائے، کربلا دے میدان دے اندر جو خطبہ ارشاد فرمائے، تاریخ کامل نے اس نے لکھی ہے۔ امام حسین فرمایا قال لی و اخی انتما سیدہ شباب اہل الجنہ، کوفیو پہچانو اساں کون، قال لی میں و اخی اور میرا بھائی حسن، انتما ساڈے بارے حضور فرمایا سیدہ شباب اہل الجنہ، اے حسن تے حسین اے جنت دے نوجواناں دے سردار، سنی تیری محبت نو سلام، سنی تیری عقیدے نو سلام، سنی تیریاں اکھاں نو سلام۔ میرے امام فرمایا سیو قال لی و اخی انتما سیدہ شباب اہل الجنہ و قرۃ عین اہل السنت والجماعت، و قرۃ عین اہل السنہ، کہ ساڈے بارے حضور فرمایا میں اور حسن اسی جنت دے نوجواناں دے سردار بھی ہاں اور اہل سنت دی اکھاں دی ٹھنڈ بھی ہاں۔ سنی پھر تیرے عقیدے نو بھی سلام، تیری محبت نو بھی سلام، تیری ان پاکیزہ اکھیاں نو بھی سلام، وَقُرَّةُ عَيْنٍ أَهْلُ السُّنَّةِ۔ میرے کریم فرمایا میرا حسن اور میرا حسین اہل سنت دی اکھاں دی ٹھنڈ دو۔ اللہ اکبر کبیر۔